تیار ہو گئیاں ماواں بیٹیاں۔ گل وی ماشاءاللہ تیار ہو گئی۔ دیکھو ماشاءاللہ پنک شوز پہنے تے میں وی پنک سوٹ پایا ہے۔ ہے نا جنت گل؟ بولو السلام علیکم گائز۔ میں تو رو کے ہٹی ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردی آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی صبح نماز پڑھ کے نا دم نال ہی نا میں مشین لگا لئی سی کپڑے دھون والی۔ کچھ کپڑے میرے دھپ گئے نیں، اوہ میں بالٹی چ کڈھ کے رکھ دتے، فیر پانی چ کڈھنا رہ گیا۔ تے جیہڑے دوسرا پول میں پایا ہویا وا، میں کہیا اوہ وی چلے دھپ جاندا وا، فیر میں اوہ اون تک جنت نوں نا کچھ کھانا شانا ہے تے کھلا پلا دیواں۔ دے وچ جیہڑا نا اٹھ کے مشین لگان دا وجہ کی ہے؟ وجہ ایہہ ہے کہ جیہڑے ساڈے بھین بھراواں نے کافی کمنٹ کیتے سیگے، سوال سیگا کہ تسیں شادی دا گل کیتی سی تے تسیں شادی تے گئے نہیں۔ تے شادی جی الحمدللہ، شادی دا کارڈ آ گیا سیگا۔ تے ہن جیہڑی نا شادی ہیگی آ ماشاءاللہ کل مہندی ہے، بلکہ سچ اج مہندی ہے۔ تے اس کر کے نا میں کہیا جلدی جلدی جیہڑی نا کپڑے شپڑے یا کم شم جیہڑا نا ختم کر لئیے، فیر شام نوں مہندی تے وی جاواں گے تے تہاڈے نال وی شیئر کراں گے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ جداں کہ تسی دیکھ رہے ہو جی، میں رنگیلی تیار کر لئی اپنی۔ تے مقدس، میں جا کے فیر وال شال کٹا آواں، تھوڑی شکل صورت چینج کر لئی ہے۔ کناں تے وال وول چڑھے ہوئے ہے۔ تھوڑی گل کرو نا، اینوں لگوگا میرے نال گلاں۔ جنت، میں کٹنگ کراؤں جا کے؟ تم نے بھی کرانی ہے؟ ہیں؟ کرانی کٹنگ تم نے؟ کرانی کٹنگ؟ کہہ رہی نہیں، میری کٹنگ ہوئی ہے۔ میں جی ہن حمام تے چلدا، فیر میں وال شال کٹا آؤنا ہے۔ توں کپڑے جیہڑے رہ گئے دھو لا، تے فیر بعد چ کپڑے استری کریں، ہیں۔ چلو ٹھیک۔ ہاں جی، جھاڑو چھڈو، پہلے میرے وال دیکھو، صحیح کٹے گئے؟ زبردست۔ پچھوں دیکھ۔ سوہنے ہو گئے۔ میرے منہ تے کل شل سی، اوہ وی نکل گئے، صاف ہو گئے۔ اوہنے اوہ سوٹی جیہی لئی ہے، نکی جیہی بریک سوئی جیہی۔ ہاں۔ اگوں اوہ گول جیہا چھلا بنیا سی، اوہنے کھبایا۔ میں کہیا بھئی رہن دے۔ کہندا وڈے وڈے دو تن کڈھ لین دے۔ میں کہیا کڈھ لا، باقی رہن دے، مینوں تاں درد ہی بڑی ہو رہی پئی، رہن دے۔ فیر میں کڈھوائے ہی نہیں باقی۔ تاں سوہنا ہو گیا۔ اوہ جیہڑے وڈے وڈے سی پنج ست، اوہنے کڈھے، باقی چھوٹے چھوٹے کہندا کڈھ دئیں۔ میں کہیا بھئی رہن دے، میں نہیں کڈھوانے۔ ہاں جی، دادی پوتی تردے پھردے پھردے ہو؟ ہاں۔ او بہہ جاؤ اللہ والے اوتھے۔ آہ کلر تے مقدس آرام نال ماریں، آہ دیکھ۔ ایتھے زور نال توں جھاڑو پھیریا نا، تے سارا کلر پٹیا جانا۔ پٹیا کی جانا، مٹی مٹی تاں اکٹھی کرنی آ۔ نہیں، توں اتوں اتوں کریں نا، تھلے فیر ساری مٹی نکل آنی، بھیڑا لگو گا۔ پہلے ادھر تے دیکھو کون بیٹھا ہوا۔ ایہہ جنت بی بی بیٹھی ہوئی ہے۔ تہاڈی ٹوپی پا کے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کسے نے کلر دے ٹبے دیکھنے تاں آہ دیکھو جی، کنا فیر کلر آیا پیا۔ 2 دن پہلے اینی مٹی کڈھی سی۔ صرف ایس ایریے دے وچوں وچوں جی اکٹھا ہویا، اینج کر کے۔ لگدا ہے کہ کچھ ہی دناں دے وچ وچ سارے ویہڑے چ کلر تے اس ویہڑے دا بیڑا غرق۔ پوچھا ایتھوں ہجھ کے لے گئی مقدس۔ آہ جیہڑا کلر دا ٹبا اکٹھا کیتا، ایہہ تاں بالٹی چ پا دیندی۔ تے آہ کپڑے شپڑے اوداں ہی پئے نیں، ایہناں نوں نہیں دھونا؟ ہاں؟ ایہہ اک کڑاہی وی بھر دتی توں، اک بالٹی وی بھر دتی، اجے آہ پئی ہے۔ ایہہ خالی ہووگی تے فیر آہ وی مٹی اکٹھی کر لینی۔ اوئے ہوئے، جے ایہہ ایداں ہی مٹی اکٹھی ہوندی رہی تاں ہفتے دے وچ وچ تے کھڈا پے جانا بہت بڑا۔ ٹوئے دے وچوں لنگھ کے جانا پیا۔ الحمدللہ جی، مشین لگا کے نا کپڑے شپڑے جیہڑے میرے سارے دھوتے گئے تے سکون ہو گیا۔ تے جیہڑے کپڑے خشک ہو گئے سی، اوہ میں سائیڈ تے کر لئے۔ باقی ایہہ والے کپڑے جیہڑے نیں گلے نیں تے ہن ایہہ شام تائیں خشک ہو جانے۔ پہلے میں نا اپنے کپڑے دھوتے سی نا، تے جدوں آٹے والا پول رہ گیا تے اماں جی نے وی کہیا کہ میرے وی کپڑے دھون والے، تے فیر اماں جی دے کپڑے دھوتے، اس کر کے نا فیر لیٹ ہو گئے۔ تے ہن ایہہ کہ چلو کپڑے جیہڑے نیں ساریاں دے نا دھوتے گئے نیں، تے ایہہ کہ ہن فیر ایہہ دھپ جیہڑی ہے نا فیر سردیاں چ ہوندی ہے کہ کدی نکلدی، کدی نہیں نکلدی، کپڑے فیر گلے ہوندے تے ضرورت وی کپڑیاں دی ہوندی ہے۔ الحمدللہ جی، میں جی نا جنت گل دا نا ایہہ والا سوٹ جیہڑا استری کرن ڈئی آں، ایہہ مہندی تے رات نوں نا پانا وا، تے رات نوں مہندی وی آ۔ میرا جیہڑا وا، میں جیہڑا استری کیتا سی، اوہ میں تہاڈے نال شیئر کیتا سی وی میں ایہہ والا سوٹ جیہڑا نا شادی تے پانا وا، مہندی تے وی، اوہ میں تہاڈے نال شیئر کیتا۔ تے ہن جنت دا ایہہ آ کہ جدوں راتی تیار ہوواں گے نا مکمل فائنل، اودوں تہانوں دکھاواں گے۔ جنت نوں نا ٹھنڈ ہو جاندی اے، اس کر کے میں نا گرم سوٹ جیہڑا نا جنت دا، میں کہیا ایہہ صحیح رہنا وا، ٹھنڈ توں وی بچت ہوئے گی اور سوٹ وی ماشاءاللہ پہنیا اے نا، بہت پیارا لگدا۔ الحمدللہ جنت گل دے کپڑے تے میں استری کر لئے آ تے ہن نا اماں جی نوں منجی ڈاہ کے ایتھے دینے آں تے نال باہر ٹھنڈ ہو گئی اے تے اس کر کے اماں جی نوں اندر بٹھا دینے آں۔ تے فیر جنت گل دا نا اک سوٹ لیاندا سی مہرون کلر دا، اوہدا نال اوہ فراک تے موٹی آ سردیاں والی، تے پر جیہڑا ٹائٹ سی نا اوہدی، اوہ بالکل پتلی جیہی اے۔ میں کہیا ٹھنڈ توں فیر ٹھنڈ لگے گی، اس کر کے نا اوہدے واسطے موٹا پجامہ لے آؤنے آں تاکہ نا فیر سوٹ اچھا وی رہے گا اور گرم وی رہے گا تے ٹھنڈ وی نہیں لگے گی۔ تے اماں جی نوں نا میڈیسن وغیرہ دینے آں، دے کے تے ایتھے لٹا داں گے۔ تے اماں جی نوں کہہ رہے سی نا جسم چ درداں ہو رہیاں، ریسٹ کرن گے، آرام کرن گے نا تے فیر اماں جی ٹھیک ہو جاندے۔ جی جدوں ٹھیک ہوندے آ نا تھوڑے جیہے، تے نال ہی نا ٹرنا پھرنا شروع کر دیندے، کدی کوئی چیز لبھن لگ جاندے، کدی کوئی چیز، ایویں بس کوئی نہ کوئی کم لبھی رکھدے تے لگے رہندے۔ تے فیر جدوں طبیعت خراب ہو جاندی اے، فیر لیٹ جاندے۔ ہن فیر ایہدی طبیعت خراب ہو گئی۔ اسی کہیا، اماں جی، تسی آرام کریا کرو، جیہڑی شے تہانوں چاہیدی منجی تے تہانوں مل جوگی، کھان پین ہر چیز تہانوں۔ تسی سانوں دس دیا کرو کیہڑا کم چاہیدا وا۔ پانی دا جگ جیہڑا اماں جی کول بھر کے رکھ دینے تے ڈبہ رکھ دینے آں، تے کیونکہ فیر اگر پیاس پیوس لگے نا، پانی پی لین گے۔ اماں جی دے اصل چ نا میں دوائی وی لے کے آنی اماں جی دی، تے نال سیب ختم ہوئے، اوہ لے کے آنے آں، تے نالے جنت دا نا پجامہ لے کے آنا سی، اوہ فراک نال دا میچ کر کے، تے اوہ لے کے آنے آں۔ اماں جی، پانی تے نال ڈبہ وی، پانی، پیاس پیوس لگی نا تے پانی پی لیو۔ تے اک سیب پیا سی، میں کہیا چلو نا اماں جی نوں ایہہ نا کٹ کے دے دینی آں تے صبح واسطے نا سیب لے آؤنی آں۔ ہاں جی، چلیے۔ چلیے، نالے میں نا دوسرا آئی برو وی بنوانی اے۔ چل، ہن آئی برو وی وچ واڑا اے۔ لے، بندہ ہن مہندی تے جانا تے بندہ سوہنا، تے سارے نے سوہنے ہونا، تے میں ایتھے ایڈے ایڈے موٹے موٹے آئی برو لے کے جاؤں۔ صاف ستھرے ہونے چاہیدے آ۔ چلو، ٹھیک ہو گیا۔ الحمدللہ جی، گھر آ گئے آں تے پارلر توں وی آئی برو وی بنوا کے آئی آں تے نال جنت دی نا ٹائٹس وغیرہ تے اماں جی دا فروٹ تے اماں جی دی میڈیسن لے کے آئے آں۔ تے ہن چل کے اماں جی دا حال چال پچھدے آں تے فیر میڈیسن دیندے آں تے نالے سیب۔ السلام علیکم اماں جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ Good morning. جی، تہاڈے واسطے سیب لے کے آندے۔ پہلے بیٹھ جاؤ تسی۔ چلو جی، ہن نا اماں جی نوں نا روٹی بنا کے دینے آں تے نالے نا اس توں بعد فیر مہندی جان توں پہلے نا میں کہیا کہ نا میریاں چوڑیاں میرے کول ہیگیاں تے مینوں نا مندری لے کے دینی عمران تسی۔ سارے میرے بھین بھرا سندے ہو نا۔ ہیلو۔ ایہہ ہن ویڈیو چ تاں کر کے کہیا بھئی مینوں لوک کہن کہ بھئی تسی بھائی مندری نہیں اک لے کے دتے۔ ہور میرے بھین بھرا کہو گے کہ بھائی عمران، اپنی بیگم کو انگوٹھی تو لے کے دے دیں۔ بڑی چالاک ہے۔ چل چھیتی کر، اذان ہو رہی ہے، توں روٹی پکا لے، میں نماز پڑھی آواں۔ اچھا۔ تے ساڈا جیہڑا کھانا وا نا، اودھر ہیگا بھائی ہوناں ول، کہ جنہاں دی جگہ نا، آپی تے بھائی ہوناں دی، اوہناں نے کہیا کہ ساڈا کھانا ساڈے ول آ تے مہندی اوہناں دے بیٹے دی آ۔ تے اسی اودھر جا رہے تے اماں جی جا نہیں سکدے، اس کر کے اماں جی دی میں کہیا روٹی میں بنا کے تے دے داں۔ اماں کہندے کہ تسی مینوں نا روٹی بنا کے دے دیو، تاکہ فیر تسی اپنی ٹینشن نہیں ہوئے گی تہانوں کہ مینوں بھکھ لگے گی تے فیر طبیعت نہ خراب ہوئے۔ چلو عمران وی من گئے تے نالے میں نا پتہ کی کیتا، اوتھے کچن چ کھڑ کے نا میں آٹا کڈھ کے پیڑا کر کے روٹی اوتھے ویل کے باقی سارا سامان اوتھے رکھ کے آ گئی خشکا تے روٹی ویل کے ایتھے لے آن کے تے ہن توا رکھ دتا ایتھے گرم کر کے تے جلدی ایہدے وچ رکھ چھڈنی۔ تے نالے میں کھڑی ہو کے اج بنا رہی ہاں تے پہلی واری میں شروع کیتی، میں کہیا چل ٹیبل تے رکھ کے کھڑے ہو کے سگوں سوکھا بنا لینا۔ میں نا روٹی پکا کندھ تے میں اک گل سوچ رہی آں، بھلا کی سوچ رہی آں جی؟ کی سوچ رہی سی، میں تہانوں دسدی آں کہ امی نوں نا میں روٹی دے کے تے اس توں بعد نا ایتھوں تیار ہو کے فیر جانی، جا کے فیر ایتھوں انگوٹھی لے کے تے سدھے ایتھوں مہندی تے چلے جاواں گے۔ نہیں تے فیر اگر انگوٹھی لین چلے گئے نا، فیر لیٹ ہو جانا، کیونکہ ہن ٹائم وی ہو گیا وا۔ تے جلدی جلدی تیار ہو کے تے فیر اودھر سدھے مہندی تے چلدے آں۔ امی کنارے تے بیٹھی آ، کڑی ڈگ پینی۔ لو جی، الحمدللہ تیار ہو گئیاں ماواں بیٹیاں، ہے نا؟ ماں بیٹی تیار ہو گئی۔ گل وی ماشاءاللہ تیار ہو گئی۔ دیکھو ماشاءاللہ پنک شوز پہنے تے میں وی پنک سوٹ پایا ہے، ہے نا جنت گل؟ بولو السلام علیکم گائز۔ میں تو رو کے ہٹی ہوں۔ تے لیٹ تے اسی ہو گئے آں، کیونکہ اماں جی نوں نا میڈیسن وغیرہ وی دتی، خود وی، بعد چ ایہنوں وی ددھ وغیرہ پلایا تے فیر کافی لیٹ ہو گئے۔ تے ہن جی جلدی چلدے آں ٹائم ضائع کرن توں پہلے۔ الحمدللہ جی مہندی والے گھر اسی پہنچ گئے آں تے ہن چلدے آں جی سب۔ ماشاءاللہ جی رش بڑا سیگا تے اسی نا اندر آن کے بیٹھ گئے۔ تے میں کہیا چلو نا جنت گل نوں تے ایزی ہو جائے، فیر ساریاں وچ بیٹھ کے نا تے دیکھے گی۔ کل وی نا، کل وی اسی آئے سیگے تے کل دے وچ نا اصل چ نا دیکھدی رہی وی اینے زیادہ لوک اک دم کداں آ گئے۔ دیکھدی رہی بس چپ کر کے، روئی وی نہیں تے ہر کسے کول چلی جاندی سی، کدی کوئی چکدا سی، کدی کوئی۔ کون کون آنٹی وہ کھاتی تھی نا؟ آنٹی پیار کرتی تھی۔ ایہہ بچے دے سامنے جی شادی ہے، انگلاں دو کر رہے۔ میرا چائلڈ ہوڈ فرینڈ حسیب۔ محمد حسیب۔ حسیب، یاد ہے ویڈنگ؟ ہاں، اوہ سامنے۔ لو جی، الحمدللہ، ہن جی ساڈا چائے the time لگیا۔ اوئے ہوئے ہوئے، جنت گل تو رونے لگ گئی۔ اوئے ہوئے، چپ، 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 چپ۔ یہ تیری مما کھڑی ہے، یہ دیکھو، یہ تیری مما کھڑی ہے۔ ہاں۔ چلیے، چلو جی، الحمدللہ اسی جی ہن فارغ ہو گئے آں۔ جنت گل وی سوں سوں کے جیہڑا ہے رج گئی ہے تے کہندی ہن چلیے، چلیے۔ چلو۔ تے دلہے نوں جی ماشاءاللہ ادھر مہندی لگ رہی تے 12 وج گئے۔ اپنی سکوٹر کھڑی ہونی ہے۔ چل۔ او سکوٹر کھڑی ہے۔ الحمدللہ جی، گھر واپس آ گئے آں تے ہن آندے سار جیہڑا نا بسترے وغیرہ چھنڈے آ تے ہن جنت جی سون دی تیاریاں شروع کرن لگی۔ تے اج جیہڑا آن کے نا ادھروں مہندی توں تے فیر آن کے میں بسترے وغیرہ کڈھے آ تے دوبارہ جھاڑ پونچھ کیتی، سیٹ کیتا تے کیونکہ نا ساڈے ماشاءاللہ مہمان وی آئے ہوئے آ۔ تے بلکہ بسترے جیہڑے نا میں پیٹی دے وچ رکھے سی، چھنڈ چھنڈ کے نا صاف ستھرے کر کے رکھ لئے سیگے۔ تے فیر میں، عمران مینوں چھڈ گئے سی تے میں آن کے نا تے اپنے جلدی نال بسترے وغیرہ کڈھے، کڈھ کے تے ہن سارا کچھ سیٹ کیتا وا تے چھاڑے چھوڑے وی سیٹ کیتے تے ہن دیکھو بالکل خالی ہو گیا، کافی گھٹ گیا سامان۔ میں تے بھائی نے جی میرے نال دے، اسی جی ایدھر سوواں گے، امی تے مقدس ایدھر سون گے، کیونکہ ایدھر جی میں بسترے بنا لین، بسترے کڈھ کڈھ کے۔ تے اج جیہڑا نا مہندی تے ہو کے آیا نا، تے آن کے تے فیر میں پیٹی وغیرہ کھولی نا، ہن تھکاوٹ وی کافی ہو گئی۔ تے انشاءاللہ ملاں گے صبح نوں۔ تے صبح انشاءاللہ ولاگ جیہڑا نا بہت زبردست ہوئے گا، کیونکہ صبح ہیگی آ برات۔ تے ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ بائے جنت۔